بندے آہندے نیں جے چار نیں تے دوجیاں دا ناں کیوں نہ لیندے؟ اینا میرے نال بھلیا اعتراض نہ کریا کرو۔ 12 پتر نیں حضرت یعقوب دے، تہانوں حضرت یوسف دا ہی ناں آوندا اے، دوجیاں دے تے ناں وی نہیں آوندے، ہن مننا وی کوئی نہیں۔ گل دی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ او پتر ہک پیو دے ہی ہوندے نیں سارے، پر اگوں یوسف وچ ہکو ہی ہوندا اے۔ سارے یوسف تے نہیں نا جم پوندے۔ یوسف ورگے سارے نہیں پیدا ہوندے۔ بھائی صاحب، حضرت ابو طالب دے وی پتر چار آہے، پر تہانوں علی علی کرنا ہی آوندا اے، دوجیاں دا تے ناں کدی نہیں لیا۔ پر ہن پتر تے او وی ہن نا، علی ورگے نہ سہی، پر پتر تے ہن نا۔ جیویں ابو طالب دے چار پتراں چوں علی سب توں چھوٹے ہو کے وڈی شان والے نیں، ایویں نبی دیاں چواں دھیاں چوں زہرا سب توں چھوٹیاں ہو کے اچی شان والیاں۔ اچھا، میں اک ہور مثال دینا، نبی کتنے لکھ نیں؟ 1.25 لکھ۔ 1.25 لکھ انبیاء سنے نا، تو 1.25 لکھ چوں ناں کنیاں دے آوندے؟ تو ناں کوئی نہیں آوندے، پر ایمان تے ہے نا۔ ایہدا مطلب ایہہ نہیں ہوندا بھئی جیہدا ذکر گھٹ ہووے، اوہنوں منی دا ہی نہیں۔ تسی چار یاراں دے ہی سنی ناں لیندے رہندے ہو تے دوجے نبی دے یار نہیں؟ دوجے وی تے نبی دے یار ہی نیں نا، لیکن چوں یاراں دا بڑا پیار نال ناں لیندے ہو۔ ایہدا مطلب ایہہ بھاویں دوجیاں نوں وی مندے، پر ایہہ چار ذرا اچیاں شاناں والے نیں۔ مڑ بندے آہندے جو مباہلے وچ کیوں نہ لے گئے؟ میں عرض کردا ہاں نا، مباہلے چ اس توں نہ لے گئے کہ مباہلہ 10 ہجری نوں ہویا، اس توں پہلاں حضور دیاں ترے صاحبزادیاں فوت ہو گئیاں۔ چادر وچ کیوں نہ لے گئے؟ میں کہیا چادر والا وی واقعہ 10 ہجری چ ہویا، اس توں پہلے فوت ہو گئیاں صاحبزادیاں۔ فاطمہ زہرا نوں ایہہ خصوصیت حاصل ہے، اوہ حضور دے ہوندیاں زندہ سن، انہاں حضور دا سارا زمانہ پایا۔ انہاں چوں اللہ نے حسن تے حسین ورگے پتر عطا فرمائے، دوجیاں صاحبزادیاں چوں ایسے پتر پیدا نہیں ہوئے۔ اولاد چنگی ہووے تے وی ناں کڈھ چھڈدی۔ شاناں زہرا پاک تے مولا علی دیاں دی کیا بات ہے، گنتی نہیں ہو سکدی، پر پتر حسن حسین ورگے ہون تے ماں باپ دا ناں کڈھ چھڈدے نیں۔